الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. اے پیغمبر کوثر تینوں اساں عطا فرمایا، دنیا نالوں سب تو اچا رتبہ تیرا بنایا. خیر کثیرت برکت بہتی، خیر کثیرت برکت بہتی، علم کمالی تیرا، شہرت عامی وچ مخلوق تمامی، رتبہ عالی تیرا. برادران اسلام، محترم سامعین و سامعات، سب تو پہلی تے گزارش ہے جڑے احباب اپنی گفتگو اندر مصروف نے توجہ فرمان، خاموشی اختیار کرن، مسجد دے آداب دا لحاظ کرنا چاہیے. تے دوسری گزارش یہ ہے کہ جدوں بھی کتے ایک بات نو ذہن چ رکھنا، جدوں بھی کتے اس طرح پروگرام دا موقع بنے، کوئی بھی ہووے کانفرنس دا مجلس دا موقع بنے، تے مہمانہ دے آن جان واسطے رستہ ضرور رکھیا کرو. اے انسان دے مؤدب ہون دی، مہذب ہون دی علامت ہے. میں مؤدبانہ گزارش کی تھی. تو حضرات، 3 پارے چوں سورہ کوثر دی اشعار دی صورت اندر بما ترجمہ میں تلاوت کر چکے ہیں. آج موضوع میں بیان کرنا ہے، میرا عنوان ہے حوض کوثر. مٹھا موضوع. حوض کوثر دے حوالے نال چند گزارشات کرنیاں نے. حوض کوثر کی ہے، کدوں ان دی ضرورت پیش آئے گی، ایک کتھے ہوئے گا، کس طرح دا ہوئے گا، کنوں ملے گا، اور حوض کوثر دا جام کنوں نصیب ہوئے گا، اور کیڑا بد نصیب ہے، بد قسمت ہے جڑا ان دے جام تو محروم رہے گا. یہ ساریاں چیزاں میں بترتیب بڑے اختصار دے نال والد صاحب دے آن تک اپنی بات نو اختتام دی طرف لے جاواں گا. تو آئیے مرض کراں. صحیح مسلم اندر موجود ہے، اللہ پاک دے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ماشاءاللہ جاگ دے پہ، اللہ سلامت رکھے.
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا تدن الشمس یوم القیامت منہم تدن الشمس یوم القیامت من الخلق کقدر منہم سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جدوں دنیا فنا ہو جائے گی دنیا ختم ہو جائے گی یعنی قیامت برپا ہو جائے گی قیامت آ جائے گی نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا سورج قریب آ جائے گا کنا قریب آ جائے گا نبی پاک فرماندے نے سورج زمین دے 1 میل قریب آ جائے گا 1 میل 1 میل ساڈے بزرگاں نوں پتہ ہے جنوں پنجابی چ کہندے نے کوہ نوں کہندے نے میل کلومیٹر کافی چھوٹا ہے کلومیٹر تے 2-3 آ جاندے نے اون دے وچ تے سونے پیغمبر فرماندے نے سورج جڑا زمین دے 1 میل قریب آ جائے گا 1 میل دا فاصلہ ہوئے گا تے غور تے کرو نا اج کنے کروڑا میل دا فاصلہ سورج دی تھوڑی جی تپش ہوندی برداشت نہیں کردے سورج ذرا جی دھوپ لگ جاندی ہے پسینہ آ جاندا ہے اسی جناب گھبران لگ پینے پیاس لگ جاندی پسینہ آ جاندا ہے لیکن او بھی کی عالم ہوئے گا کہ جدوں سورج 1 میل دے فاصلے تے آ جائے گا اتنا قریب آ جائے گا شدت دی گرمی ہوئے تے ظاہری بات پسینہ بھی آ جاندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگاں نوں پسینہ آ جائے گا پسینہ آ جائے گا کنا پسینہ ہوئے گا اے نہیں کہ پسینے نال نچڑ دے ہون گے کپڑے گلے جویں اج کل ہو جاندے نے نہیں اے تے کچھ بھی نہیں ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے پسینہ اتنا آئے گا کئیاں نوں اونا دے ٹخنیاں تک پسینہ آ رہا ہوئے گا یعنی اونا دے پیر پسینے اندر ڈوبے ہون گے کئیاں نوں اتنا پسینہ آئے گا اونا دے گھٹنے پسینے اندر ڈوبے ہون گے گھٹنیاں تک پسینہ ہوئے گا تے کئیاں دا پسینہ اونا دی کمر تک ہوئے گا کئیاں دا پسینہ نک تک ہوئے گا غوطے کھا رہے ہون گے اتنا پسینہ آ جائے گا سب دے اعمال دے لحاظ دے نال جتنے کسے دے اعمال ہوں گے اس صاحب دے نال پسینہ بھی ہوئے گا سب نو پسینہ آ جائے گا شدت دی گرمی دی وجہ تو تے صرف پسینہ ہی نہیں جدو شدت دی گرمی ہوئے پھر پیاس بھی لگ جاندی ہے شدت دی پیاس لگ جاندی ہے جدو سخت پیاس لگے گی شدت دی گرمی ہوئے گی سخت پیاس لگے گی ان لوگی پانی دی تلاش اندر پھرن گے پانی تلاش کرن گے اوتھے کوئی نہر نہیں ملنی اوتھے کوئی کنواں نہیں ملنا کوئی دریا نہیں ملنا کوئی سمندر نہیں ملنا کوئی اوتھے پانی والا پمپ نہیں ملنا کوئی ٹیوب ویل نہیں ملنا کیوں کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام اللہ پاک فرماندے نے ہر چیز فنا ہو جائے گی ہر چیز ختم ہو جائے گی ہر چیز ختم ہو جائے گی صرف میرے رب دی ذات باقی رہے گی کوئی اوتھے نہر کوئی کنواں وغیرہ کوئی پانی نہیں اوتھے ملنا ہاں ایک جگہ تو پانی ضرور ملے گا کچھ ایسیاں جگہ نے جتھے پانی موجود ہوئے گا او کیڑیاں جگہ نے سنن ترمذی اندر موجود ہے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فرمایا ان لکل نبی حوضا اللہ پاک دے سونے پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک ہر نبی نو ایک حوض عطا فرمان گے اور منو امید وَإِنِّي لَأَرْجُو أَنْ أَكُونَ وَارِدَةً سونے پیغمبر فرماندے نے منو امید ہے کہ میرے حوض تے سارے نبیاں دے حوضاں دی نسبت میرے حوض تے لوگ زیادہ جمع ہون
گے، زیادہ رش ہوئے گا، کنے کو لوگ جمع ہون گے، کنہ کو رش ہوئے گا۔ دوسری حدیث اندر دی وضاحت موجود ہے۔ حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے سنن نبی داود اندر موجود ہے۔ حضرت زید فرماندے نے ایک مرتبہ سی سونے پیغمبر دے نال سفر پہ کرنے تے سفر کر دیا ایک مقام تے پڑاؤ ڈالے، ایک مقام تے اسی پڑاؤ ڈالے، ایک جگہ تے آرام کرنے پیا، آرام کرنے واسطے رکے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑا قافلہ سی قافلے وال اشارہ کر کے میرے پیغمبر نے فرمایا ما انتم جزء من الف مئت جزء۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ممن یرد علی الحوض۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، توجہ میرے وال کرو، بڑا اہم موضوع ہے، انہوں بند کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کدے جاندہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے سونے پیغمبر نے قافلے وال اشارہ کر کے، لشکر وال اشارہ کر کے میرے پیغمبر نے فرمایا اے جڑا لشکر ہے، اے جڑا قافلہ ہے، اے اونا قافلہ دے وچوں، اے جڑی ٹولی ہے اونا ٹولیاں دے وچوں ایک ٹولی ہے، جڑیاں ٹولیاں میرے حوض تے پانی پین واسطے آن گیاں۔ حضرت زید رضی اللہ تعالیٰ نو بات چپ پوچھے آ گیا، حضرت جی اس ٹولی دے اندر کنے کو بندے سن، کنے کو بندیاں دا قافلہ سی؟ حضرت زید فرمان لگے کہ 700 یا 800 بندہ سی۔ نبی پاک علیہ السلام نے پتہ چلے سونے پیغمبر نے 700 بندے نو ایک ٹولی قرار دیتی ہے۔ پتہ چلیا نبی پاک فرماندے نے ایسیاں لکھاں دے حساب دے نال ٹولیاں ہون گیاں جڑے میرے حوض تے آن گے، لکھاں دے حساب دے نال 700-800 بندے دی 800,000 بندے دی ٹولی ہوئے گی جڑے سونے پیغمبر تے حوض تے جان گے، سونے پیغمبر دے حوض تے حاضر ہون گے۔ پتہ چلے کہ لکھاں کروڑاں دے حساب دے نال بلکہ اس تو بھی زیادہ سونے پیغمبر تے حوض تے رش ہوئے گا، اس تو بھی زیادہ لوگ جمع ہون گے۔ نبی پاک علیہ السلام دی حدیث تے غور کرے آجے، انہیں تھے سوال پیدا ہوئے گا، ذہن اندر بات آئے گی کہ جتھے اتنا رش ہوئے گا لکھاں کروڑاں ارباں دے حساب دے نال دنیا ہوئے گی، اتنے زیادہ لوگ ہون گے، او جڑی جگہیں جتھے جمع ہوں گے یعنی حوض تے، او حوض پھر کڈا کو ہوئے گا، کڈا کو وڈا حوض ہوئے گا۔ نبی پاک نے وضاحت فرما دیتی، نقشہ لگا دے حوض دا نقشہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح بخاری اندر موجود ہے، فرمایا حوضی مسیرت شہر وزوایاہ سوا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا میرا حوض، نبی پاک علیہ السلام دے فرمان تے غور کر کے اندہ مفہوم سامنے رکھیا جائے، انہوں کیلوکولیٹ کیتا جائے، اندہ حساب لگایا جائے۔ نبی پاک دے فرمان چو سمجھ آندی ہے کہ نبی پاک دا حوض 3000 میل لمبا ہوئے گا، 3000 میل چوڑا ہوئے گا۔ سبحان اللہ، 3000 کلومیٹر نہیں، 3000 میل، اتنا لمبا اتنا چوڑا نبی علیہ السلام دا حوض ہوئے گا۔ تے جیڑا اتنا بڑا حوض ہوئے گا اندے چ پانی پھر کتھوں آئے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سنے آجے، صحیح مسلم اندر موجود ہے، سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے یغت فیہ میزابانی، یغت فیہ میزابانی یمدانہ من الجنہ، احدہما من ورق والآخر من ذہب۔ سونے پیغمبر فرماندے نے میرے حوض اندر پانی کتھوں آئے گا؟
نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک جنت اندر نہر جندا نام ہے نہر کوثر، جڑی نہر اللہ پاک نے اپنے محبوب نو عطا فرما دیتی ہے۔ جنتی نہر اللہ پاک اس نہر دے وچوں دو پرنالے لگان گے، ایک پرنالا سونے دا ہوئے گا، ایک پرنالا چاندی دا ہوئے گا۔ دو پرنالے ہون گے، انہاں دے ذریعے دو سونے چاندی دے پرنالیاں دے ذریعے جنتی نہر دے وچوں نبی پاک دے حوض اندر پانی آوندا ہی رہے گا۔ جنتی نہر دا پانی، جنتی نہر دا پانی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آوندا ہی رہے گا، آوندا ہی رہے گا، ہر وقت میرے حوض نو بھر کے رکھے گا، میرے حوض نو بھر کے رکھے گا۔ حضرات نے تھے بھی میں بات کر دواں کہ جڑا اتنا بڑا حوض ہونا ہے جتھے پانی آس جنتی نہر دا آنا ہے جڑے حوض دے اندر، او حوض ہوے گا کتے جنوں حوض کوثر کیا جاندا ہے، او حوض ہوے گا کتے؟ کیا آسمان تے ہوے گا؟ کیا زمین تے ہوے گا؟ اگر زمین تے وے تے پھر کیڑی جگہ تے ہوے گا؟ اے ساریاں باتاں ذہن اندر پیدا ہو جاندیاں نے۔ میں انہاں دی وضاحت کرن لگا وا حدیث دی روشنی اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، صحیح بخاری اندر موجود ہے، سونے پیغمبر فرماندے نے، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا میرے گھر تو لے کے میرے منبر تک جڑی جگہ ہے جنت دے باغاں وچوں ایک باغ ہے، جنتی باغ۔ اور پھر میرے پیغمبر فرماندے نے، وَمِنْبَرِي عَلَى حَوْضِي، فرمایا جتھے میرا منبر پہ ہے، جتھے میرا منبر پہ ہویا ہے اتھے میرا حوض ہوئے گا۔ پتہ چلیا کہ حوض کوثر کتھے ہوئے گا؟ مدینہ منورہ دے اندر۔ حوض کوثر دا مقام کی یہ مدینہ منورہ، حوض کوثر مدینہ منورہ دے اندر ہوئے گا، مدینہ منورہ دے اندر۔ حضرات میں بات کر رہے آسا حوض کوثر دی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرامین نو میں پیش کر دیا ہویا، اے بات واضح کر دیتی کہ حوض دے بہت زیادہ لوگ جمع ہوں گے، حوض پھر بڑا بڑا بھی ہوئے گا، لکھاں کروڑاں ارباں دے حساب دے نال اوتھے لوگ جمع ہوں گے، رش ہوئے گا۔ ہونے تے کسی جگہ کوئی مشروب تقسیم کیتا جا رہا ہوئے، رش پہ جائے، اوتھے برتنہ دی کمی آ جاندی، یا رش دی وجہ تو موقع نہیں ملدا، یا برتنہ دی وجہ تو انتظار کرنا پہ جاندا ہے کہ چلو فلانے دا فارغ ہو جائے تے میں برتن لے کے تے پی لینا وا۔ لیکن اوتھے کتھے برتنہ دی کمی ہونی؟ میرے پیغمبر فرماندے نے، ترافی اباریق الذہب، صحیح مسلم اندر موجود ہے، ترافی اباریق الذہب والفضۃ کعدد نجوم السماء۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا اوتھے جڑے برتن ہون گے اس طرح ہون گے جویں آسمان دے ستارے نے، آسمان دے ستاریاں نو کوئی شمار نہیں کر سکدا۔ یعنی میرے پیغمبر دے فرمان دا مطلب ہے اوتھے جڑے پیالے ہون گے، جڑے برتن ہون گے، بے شمار برتن ہون گے، اور سونے اور چاندی دے پیالے ہون گے، شاہی برتن ہون گے، شاہی برتن۔ سونے اور چاندی اے اج نہیں جائز ہے، مطلب تسی ہن جائز کر بیٹھو، اے سونے چاندی دے برتن ہون گے اوتھے قیامت والے دن، سونے چاندی دے برتن ہون گے تے بے شمار برتن ہون گے، ایویں جویں آسمان دے ستارے نے، یعنی اتنے زیادہ، بہت ہی زیادہ برتن ہون گے، بہت زیادہ برتن ہون گے۔ اور انہاں برتناں دے اندر پاپا کے جیڑا پانی پلایا جانا ہے او پانی کیسا ہوئے گا؟ پانی دا تذکرہ بھی کر لینے ہاں، صحیح بخاری اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ریحہ
अतय्यबु मिनल मिस्क। ये सही बुखारी दे अल्फाज ने ते सही मुस्लिम अंदर मजीद वजाहत है। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने माउहु अशद्दु बयाज़न मिनल लबनी माउहु अशद्दु बयाज़न मिनल लबनी व अहला मिनल असली। सोने पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सोने पैगंबर नू पूछया गया हौज दे पानी दे बारे, कौसर दे पानी दे बारे सोने पैगंबर तो सवाल किया गया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा पानी होएगा हौज अंदर जेड़ा पानी होएगा उनकी खुशबू कस्तूरी नालों ज्यादा होएगी और वो पानी दूध नालों ज्यादा सफेद होएगा, शहद नालों ज्यादा मिठा होएगा। सुभान अल्लाह। अल्लाह तुहानू मैनू सारियां नू नसीब फरमाए। फिर कह दो आमीन, फिर कह दो आमीन। तड़प तड़प के अपने रब को दुआवा करो अल्लाह सानू सारियां नू हौजे कौसर चो अपने नबी दे हत्थां चो जाम नसीब फरमाए। तीन चीज़ां खुशबू भी, जायका भी, मिठास भी। मैं मिसाल देना, रूह अफजा पींदे हो ना, रूह अफजा च की है उन्हें सेंट पाए होंदे ने, उन्हें खुशबू भी हुंदी है, खुशबू भी हुंदी है, मिठास भी हुंदी है और उन्हें जायका भी, बोलो ज़ायका भी हुंदा है। तीनों चीज़ां हुंदियां ने ते किड्डा प्यारा मज़ा बन जांदा है। दूध च पा लो ते मजीद ज़ायका बन जांदा है, मजीद मज़ेदार बन जांदा है। इसे तरह ये बात समझ आउंदी जो दूध कल्ला उहदा ज़ायका अलग, उहदा मज़ा अलग, विच शहद आ जाए तो मज़ा अलग बन जाता है, ज्यादा ज़ायका बन जाता है। खुशबू आ जाए तो ज्यादा ज़ायका बन जाता है। तो वो पानी कैसा होएगा, उनके अंदर कस्तूरी तो ज्यादा अच्छी खुशबू, कस्तूरी तो ज्यादा आम खुशबू नहीं या रूह अफजा नहीं है तो कुछ भी नहीं, उनके कस्तूरी तो भी ज्यादा अच्छी खुशबू होएगी। और ज़ायका कैसा होएगा, ज़ायका उनका दूध तो भी ज्यादा अच्छा होएगा और ज़ायका उनका रंग सफेद, दूध तो भी ज्यादा सफेद होएगा और उनकी मिठास शहद तो भी ज्यादा होएगी। तीने चीज़ां आ गई ने जिन्हां दे नाल मशरूब बड़ा बेहतरीन बन जाता है, मशरूब दा बड़ा अच्छा ज़ायका बन जाता है। वो तीनों चीज़ां इहदे अंदर शामिल ने, तीनों चीज़ां आ गई ने। नबी पाक दे फरमान चो साबित होया कि जेड़ा हौज दे अंदर पानी होएगा बड़ा मज़ेदार पानी होएगा। हज़रत अनस रज़ी अल्लाह तआला अन्हु दा वाक़या पेश कर देना, बड़ा मज़ा आएगा, तवज्जो नाल सुनिया जे। हज़रत अनस रज़ी अल्लाह तआला अन्हु सही बुखारी अंदर मौजूद है। हज़रत अनस रज़ी अल्लाह तआला अन्हु एक मरतबा सोने पैगंबर दे कोल मौजूद ने, सोने पैगंबर दी खिदमत अंदर हाजिर ने और हज़रत अनस प्यार प्यार दियां लाड़ लाड़ दियां गल्लां पे करदे ने। बाप बेटा बैठे होण ते पुत्र बच्चा किवें प्यार प्यार नाल लाड़ करदा है ना जिवें बेटे नाल अपने बाप नाल, इंज जनाबे अनस रज़ी अल्लाह नु प्यार प्यार दियां गल्लां होंदियां ने। बड़ा प्यारा माहौल बनिया है, खुशगवार माहौल बने है। ते प्यार प्यार च ना कहन लगे सोने पैगंबर नू, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने क़यामत वाले दिन सारे आंदी सारी उम्मत दी बिल उमूम सारी उम्मत दी सोने पैगंबर ने सिफारिश करनी, शफाअत करनी है। सारी उम्मत दी सोने पैगंबर ने सिफारिश करनी है। हज़रत अनस रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे सोने पैगंबर जी मेरी ये दरख्वास्त है अन यशफ़अली यौमल क़ियामती। सोने पैगंबर जी मेरी ये दरख्वास्त है, मेरी ये दरख्वास्त मेरी तुसी स्पैशल सिफारिश कर दिया जे, हाँ मेरी तुसी खास तौर पर सिफारिश कर दिया जे अल्लाह करो। देखे ना प्यार दी गल्लां हो रही ते नबी पाक भी प्यार नाल कहन लगे अनस चल तेरी दरखास्त मंजूर हो गई है। हुण परवाने नू चाह चढ़ गए, मेरी दरखास्त मंजूर हो गई, मेरी स्पैशल सिफारिश होएगी, चाह चढ़ गए, खुशी नाल मचल रहे ने। हज़रत अनस रज़ी अल्लाह तआला अन्हु खुशी, बहुत ही खुशी है, बहुत खुशी है। सोने पैगंबर फिर तुहानू मैं लभांगा किथे, तुहानू मैं किथे तलाश करांगा, उथे ते खलकत ही बड़ी, मैदान ही बड़ा वड्डा होना है, किथे तुहानू मैं वेखांगा। नबी पाक अलैहिस्सलाम ने 3 ठिकाने दसे, हुण अगे बड़ियां अहम बातां आन लगियां जी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया
سونے پیغمبر نے فرمایا اطلبنی اول ما تطلبنی، اطلبنی اول ما تطلبنی علی الصراط۔ سونے پیغمبر نے فرمایا پیارے انس سب تو پہلا تو مینوں پل صراط تے تلاش کری، میں تینوں پل صراط تے ملاں گا۔ پل صراط کی ہے میں میرا مختصر جائندہ تعارف کروا دینا، اشارہ کر دینا اپنے بات سمجھان واسطے کہ پل صراط کی ہے۔ پل صراط ایک جہنم دے اوپر لگایا جائے گا، جہنم دے اوپر لگایا جائے گا تے کس طرح دا ہوئے گا؟ نبی پاک فرماندے نے بال نالوں زیادہ باریک ہوئے گا، تلوار نالوں زیادہ تیز ہوئے گا۔ اللہ اکبر۔ تے ہر بندے نے گزرنا ہے اتوں، ہر بندے نے گزرنا ہے۔ تلوار تے ماڑا جے پاؤ نیچے رکھ کے وزن ویکھیا جے وڑ دیے گی نہیں ہر چیز، تے او تے تلوار نالوں بھی زیادہ تیز ہوئے گا، تے بال نالوں زیادہ باریک۔ پھٹا ہوئے نا، پھٹا اوپر واہ واہ اونچی جگہ تے پا دیو تے پھٹے تو چل دیا بندہ پیا گھبراندا ہے، ڈولدا ہے، بڑا پریشان ہوندا ہے۔ او تے پھٹا کڈا چوڑا فٹ 1.5 فٹ دا تے او تے باریک بال نالوں بھی زیادہ باریک ہونا ہے۔ دعا کریا کرو، دعا کریا کرو، اپنی دعا اندر اے بھی بات رکھیا کرو اللہ ساڈا پل صراط تو گزرنا آسان فرمائی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے پل صراط جہنم تے لگایا جائے گا، اتھوں ہر بندے نو گزرنا پوے گا، ہر کسے نو گزرنا پوے گا۔ اور سونے پیغمبر فرماندے نے اتھوں سارے لوگ گزرن گے، لوگاں دے وچوں کچھ ایسے بھی لوگ ہون گے۔ ہاں میں اتھے بات کر دواں، اے اللہ نے چھاننا لا دینا ہے، چھاننا۔ میں اپنی بات سمجھان واسطے مثال دین لگا، اللہ نے چھاننا لا دینا ہے۔ تو میری گلاں دی سمجھ بھی آ رہی ہے نا ماشاءاللہ؟ چلو ماشاءاللہ، اللہ نے چھاننا لا دینا ہے۔ اے ساڈے گھراں اندر چھاننے ہوندے نے، گندم چھاندیاں ساڈیاں ماواں بھیناں گندم چھاندیاں نے، تے جڑے دانے موٹے ہوندے نا، پلے ہوندے نے، جڑے دانے ٹھیک انہاں نوں پانی ملیا ہوندا ہے، ٹھیک موٹے دانے ہوندے نے، او تے نکل جاندے نے گا، لیکن جڑے سکے لسے کمزور جنہاں چ طاقت نہیں ہوندی، جنہاں چ طاقت نہیں ہوندی، او نیچے ڈگ پیندے نے، او نیچے ڈگ پیندے نے۔ تے اوتھے بھی جڑے جنہاں چ طاقت نہیں نہ ہوئے گی، جڑے عملاں دے کمزور، عقیدے دے کمزور، ایمان دے کمزور، میں انہاں دی گل کرنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، پہلے میں گزارش کر لاں، سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں لوگ پل صراط تو گزرن گے، انہاں دے وچوں کچھ لوگ ایسے ہون گے جڑے بجلی دی طرح تیزی دے نال گزر جان گے۔ اور بجلی کنی تیز ہے، ساڑھے تو کنے دور پاور پلانٹ ہوندا ہے، سوچان کرن دی دیر ایک ادھا سیکنڈ یا 2 سیکنڈ لگ دے نے تے بجلی ایتھے پہنچ جاندی ہے۔ ایتھے مصنوعی بجلی او آسمانی بجلی اس تو بھی تیز ہے، بجلی دی رفتار بہت تیز ہوندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جنہاں دے اے بھی عملہ تے ہوئے گا، جنہاں دے عمل بہت زیادہ اچھے ہون گے، بہت زیادہ اچھے ہون گے، او بجلی دی رفتار دے نال گزر جان گے۔ جنہاں دے اس تو تھوڑے جے کم ہون گے او ہوا دی رفتار وچ گزرن گے، جنہاں دے اس تو تھوڑے جے کم ہون گے او پرندیاں دی رفتار جویں پرندے اڑدے نے اس رفتار وچ گزرن گے۔ درجہ بدرجہ کمی آندی جائے گی، آندی جائے گی، جویں جویں اعمال دی کمی ہوگی اس طرح گزرن اندر دیر لگے گی تے نیچے پھر جہنم ہونی، اگ چل دی ہونی ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جہنم دے ارد گرد فرشتے کنڈیاں لے کے کھڑے ہون گے، کنڈیاں لے کے کھڑے ہون گے، تے جڑے اوتھے میں مثال دیتی پہلا، جڑے عملاں دے کمزور، عملاں دے لسے، ایمان دے کمزور، عقیدیاں دے کمزور ہون گے، فرشتے انہاں نوں کنڈیاں پا پا کے تے جہنم اندر سٹ دے جان گے۔ سنوار لے عقیدہ اپنا، سنوار لے ایمان بچا لے اپنا، اعمال ٹھیک کر لے اپنا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آویخ میرا پیغمبر تیری کتنی قدر کر رہے آئی۔ پل صراط تو گزرندہ جدوں موقع ہوئے گا، میں بات جو اتھے کرنی سی
اسے واسطے میں تھوڑا جہا تفصیل نال عرض کیتا کہ نبی پاک پل صراط تے کس وجہ تو جان گے، کیوں پل صراط دے کول کھڑے ہون گے۔ نبی پاک پل صراط دے کول کھڑے ہون گے، اتھوں جیڑا بھی امتی گزرے گا نبی پاک علیہ السلام دعا کرن گے، رب سلم رب سلم رب سلم، اللہ انہوں بچا لے، اللہ پار کرا دے، اللہ انہوں پاس کرا دے۔ اب ویکھ میرے پہ اللہ حضرات، میں بات کر رہا، میں ہن اپنی بات نو سمیٹا، میں بات اختصار دے نال عرض کرا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرامین تے غور کر دے جایا جے۔ توجہ میرے وال ہو گئی؟ چلو ہن میرے وال دیکھو، ہن میرے وال دیکھو کہ اتھے جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام تیرے واسطے اتھے دعاواں کرن گے، مشکل ہونا ہے، مشکل ہونا ہے، مشکل ویلا ہونا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیکھ تیری کنی قدر پہ کر دینے، نبی پاک پل صراط تے بھی تیرے واسطے دعاواں پہ کر دینے۔ نبی پاک نے فرمایا انس پہ آ رہے جے تینوں میں پل صراط تے نہ ملیا پھر تینوں میں میزان تے ملاں گا۔ میزان یعنی جتھے ترازو لگیا ہوے گا، جتھے عملاں دا وزن ہوے گا، عمل بھارے نے لے نے، جتھے عملاں دا وزن ہوے گا، عمل تولے جاندے ہون گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اوتھے بھی دعا کر رہے ہون گے، رب سلم رب سلم رب سلم۔ ویکھ میرے پیغمبر تیری کتنی قدر پہ کر دینے، اج تم ہی تے پیغمبر دی قدر کرنا، جتھے نبی پاک توڑ دینے ٹر پے، جتھے نبی پاک موڑ دینے مڑ جا۔ پیغمبر دی قدر کر کل پیغمبر تیری قدر کرن گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اتھے بھی دعا کرن گے۔ سونے پیغمبر نے فرمایا انس جے تینوں میں پل صراط تے بھی نہ ملیا، تینوں میں میزان تے بھی نہ ملیا، پھر تینوں میں حوض کوثر تے ملاں گا۔ انہاں تیناں جگہ دے وچوں تے تینوں میں ضرور کسے نہ کسے جگہ تے مل جاواں گا۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہاں تیناں جگہ دے وچوں کسے نہ کسے جگہ تے تینوں میں ضرور مل جاواں گا، ضرور مل جاواں گا۔ تیسری جگہ میرے پیغمبر نے فرمایا حوض کوثر دے۔ ان سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، صحیح بخاری اندر موجود ہے، نبی پاک فرماندے نے انا فرتکم علی الحوض، میں حوض کوثر تے تہاڈا میزبان بناں گا، تسی میرے مہمان بنو گے۔ اچھا میں مثال دواں ایک اختصار نال، بڑے اختصار نال بات کر رہا، سمیٹا اپنی بات نو، مثال دواں ایک اج کوئی کسے علاقے دا صدر، کوئی ایم این اے، کوئی ایم پی اے، کوئی عہدے دار کسے بندے دی دعوت کر دے وے، انہوں بڑے چاہ چڑے ہوندے نے، بڑا انتظار ہوندا ہے، شدت نال انتظار ہوندا ہے، بڑے چاہ چڑے ہوندے نے میری اج فلانے ایم این اے نے دعوت کیتی ہے، اج جو میرا میزبان بنے گا، میں آندا مہمان بناں گا، فلانا صدر اج میرا میزبان بنے گا، میں آندا مہمان بناں گا، بڑے چاہ چڑھ دے نے، بڑیاں خوشیاں ہوندیاں نے۔ اس خوش قسمت دے کیا کہنے جندہ میزبان آمینہ دا لال ہوئے گا اور وہ پیغمبر دا مہمان ہوئے گا۔ اللہ سانو بھی ایسے مہمان بنائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں حوض کوثر تے تہاڈا میزبان بناں گا، اور سونے پیغمبر فرماندے نے سے بخاری اندر موجود ہے، میں تانوں اوتھے پانی پلاواں گا، تہاڈا میزبان بناں گا، اپنے ہتھاں نال تانوں پانی پلاواں گا۔ نبی پاک فرماندے نے من شرب منها فلا يظمأ بعده ابدا۔ سونے پیغمبر فرماندے نے جڑا میرے حوض تو میرے ہتھوں ایک مرتبہ پانی پی لوے گا، جام کوثر پی لوے گا، دوبارہ انہوں کدی پیاس ہی نہیں لگے گی۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے ایک شاعر تڑپیا فرماندے نے جدوں گرمی ستاؤن آئے، جدوں گرمی ستاؤن آئے، اٹھے ہر ایک گھبراؤن آئے، تے حوض کوثر تے سونا پانی آپ پلاوے گا۔
میرے پیر جیا رہبر نہیں کوئی آیا نہ آوے گا پاویں لکھ کوئی ولی ہووے چن توڑ نہ دکھاوے گا میرے پیر جیا رہبر نہیں کوئی آیا نہ آوے گا جڑا کوثر سونے پیر دے ہتھاں چوں بڑا ہی مزہ آئے گا میرے پیر جیا رہبر نہیں کوئی آیا نہ آوے گا پاویں لکھ کوئی ولی ہووے چن توڑ نہ دکھاوے گا حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حوض دا میں تواڈے سامنے نقشہ پیش کر دیتا ہے سونے پیغمبر دے حوض دے پانی دا بھی میں تذکرہ کر دیتا ہے ساری میں وضاحت دے نال گفتگو کا گزارشاں کر لیاں نے ہن آخری گزارش کرنی ہے آخری بات جو غور کرنے والی جو مین ہے جو موضوع ہے جو مین بات ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حوض تو پانی کنوں نصیب ہوئے گا اور کنوں نصیب نہیں ہوئے گا پانی نو حاصل کرن دے جام نو حاصل کرن دے کی طریقے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا جدوں قیامت دا دن ہوئے گا جدوں لوگ پانی تلاش کردے ہون گے تے میرے حوض تے لوگ آن گے جڑے دوسرے لوگ آن گے دوسریاں امتاں دے لوگ میرے حوض تے آن گے میں انہاں نو ہٹا دواں گا پیچھے کر داں گا ہٹ جاؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے سوال کیتا سونے پیغمبر جی تم کیویں پہچان ہوئے گی کہ اے میرے نے تے اے میرے نہیں نے ایتھے آئی جے گل نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے جڑے امتی ہون گے میرے امتیاں دی پہچان ہوئے گی میرے امتیاں دی پہچان ہوئے گی کہ انہاں دے وضو والے اعضاء چمک رہے ہون گے وضو والے اعضاء تے جنہاں کو وضو کیتا ہی نہ ہویا انہاں دے چمکنے نمازاں وضو کر دے رہے پھر وضو کا مقصد بھی پورا کر دے رہے نماز واسطے ہی وضو کرنا ہے نا وضو کر دے رہے پھر وضو کا مقصد بھی پورا کر دے رہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان چو ثابت ہویا جنہاں نے وضو کیتا نہیں نمازاں پڑھیاں نہیں انہاں نو حوض دا پانی نصیب نہیں ہوئے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام حوض تو ہٹا دیں گے ان سارے اج عزم کر لو ارادہ کر لو اپنے اللہ نال وعدہ کر لو ہاتھ چکان دی تواڈے کول تے وعدے لین دی مینوں کوئی ضرورت نہیں ہے اپنے رب نال وعدہ کر لو اللہ سونیا اج تو میں تیرے نال وعدہ کر لیا میں کوئی نماز نہیں چھڈاں گا 5 وقت دیاں نمازاں میں ادا کراں گا قیامت دے دن اپنے نبی دے ہتھوں حوض دا پانی تو مینوں عطا فرما دیں اج اتھے وعدہ کر لو اپنے رب دے نال پہلا کام میں ویکھے 5 وقت دیاں نمازاں دی پابندی کرنی پوے گی میں دس رہا کہ حوض دا پانی کیویں حاصل ہوئے گا پہلا کام میں ویکھے 5 وقت دیاں نمازاں دی پابندی کرنی پوے گی دوسرا کام نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے فرمایا جڑے لوکی بادشاہاں دیاں ٹیسیاں کردے نے بادشاہاں دیاں تصدیقاں کردے نے بادشاہ دے اگر کوئی بات غلط بھی کہی ہوئے انہاں دی بات نو بڑا چڑھا کے پیش کر دینے انہاں دی بات نو سچا بنا کے پیش کر دینے او بھی میرے حوض تے نہیں آن گے میرے حوض دے پانی تو محروم رہن گے انہیں تھے بات تے غور کرے آجے کوئی بھی پارٹی دا بندہ ہوئے کسے قسم دا بھی ہوئے کسے قسم دا بندہ ہوئے کسے پارٹی نو سپورٹ کرنے والا ہے پسند کرنے والا ہے اس پارٹی دے کسے بندے نے کوئی کسے قسم دی غلطی کر
कर दी, कोई गलत बात कर दी है। हुण साडा की हाल अक्सर ये हुंदा है, गलत बात कर दी है। जिहड़ा वोटर है, जिहड़ा पसंद करदा उस पार्टी नूं, उहने भावें कीती गलत ही है, उहदी तस्दीक करदा ते तरह तरह दी तावीलां करके उहदा दिफा करदा। ना मेरे वीरा, ऐसे लोगों के बारे मेरे पैगंबर ने फरमाया, ऐसे लोग मेरे हौज तो पानी नहीं पीणगे, मेरे हौज दे पानी तो महरूम रहणगे। इस वास्ते इन्हां कम्मां तो बचना है, इन्हां कम्मां तो बचना, किसी दी गलत तस्दीक, गलत बात दी तस्दीक नहीं करनी। तीसरा काम की है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमांदे ने, सोने पैगंबर फरमांदे ने, फरमाया कि मेरे फरमाया क़यामत दा दिन होएगा, कुछ लोग मेरे हौज ते आ जाएंगे, कुछ लोग मेरे हौज ते आ जाएंगे, उन्हां दियां पेशानियां भी चमक रही होणगियां, वुजू वाले आज़ाद भी चमक रहे होंगे, लेकिन जो मेरे करीब आएंगे उन्हां दे और मेरे दरमियान एक दीवार खड़ी कर दी जाएगी, दीवार खड़ी कर दी जाएगी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरिश्तियां नूं पुछणगे, क्यों इन्हां नूं मेरे कोल क्यों नहीं आन दे रहे ते मेरे ने मेरे कोल आन दे हो। ते बाबा जी ने तर्जुमानी की, दूरों एक टोला आया, चेहरे चंद नूरानी ने, मोमिना वाली पाई पूरी निशानी ने, पिछां हटाया अगों मलक नूरानी ने, पिछां हटाया अगों मलक नूरानी ने, कुदरत थी मौला विच कंध टकाईया, चिट्ठी असमानो सरवर अहमद नू आईया, चिट्ठी असमानो सरवर अहमद नू आईया। ते नबी पाक अलैहिस्सलाम जो फरिश्तियां को पूछणगे ना, क्यों नहीं आन दे रहे, फरिश्ते जवाब देंगे, ऐ नहीं ये उम्मत तेरी सरवर पे आ रहा, बाग रसूला तेरा इन्ना उजाड़िया, ऐ नहीं ये उम्मत तेरी सरवर पे आ रहा, बाग रसूला तेरा इन्ना उजाड़िया, नवियां नवियां रस्मां कड दीन बेगाड़िया, ए जाहिर नमाज़ां पढ़ दे विच गुमराइया, चिट्ठी असमानो सरवर अहमद नू आईया, चिट्ठी असमानो सरवर अहमद नू आईया, चिट्ठी असमानो सरवर अहमद नू आईया। हज़रात नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, मैं फरिश्तियां नू पूछांगा ते फरिश्ते कह देंगे, सोने पैगंबर जी, ए तुहाडे सोने पैगंबर जी, तुहाडे जान तो बाद इन्हां ने तुहाडे दीन अंदर नवे नवे काम कीते, दीन नू बिगाड़ दिता। पता चलिया जेड़े लोकी दीन च नवे काम करते ने, यानी बिदता करते ने, क़यामत दा दिन होएगा वो भी नबी पाक दे हौज दे पानी तो महरूम रहणगे। हुण मैं इत्थे गुजारिश करांगा, ए भावें कोई अहल हदीस करे गैर अहल हदीस करे, कोई भी दीन अंदर नवा काम करे, वो नवा काम में वो बिदअत कहलाएगी। ए नहीं अहल हदीस कहला लिया, लेबल लगा लिया, बिदता करी जाओ तो ठीक है चलेगा, नहीं, कोई भी करेगा बिदअत कहलाएगी, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे हौज दे जाम तो महरूम रहेगा। लिहाजा इन चीज़ों ते ख्याल करना है, ख्याल करना है, हर किस्म दी बिदअत तो, हर किस्म दे दीन अंदर नवे काम तो बचना है। इंशाअल्लाह इंशाअल्लाह असी जदों इन सारियां बातां ते अमल करांगे, क़यामत दे दिन इंशाअल्लाह अल्लाह सानू अपने नबी दे हथों हौज़े कौसर दा जाम नसीब फरमाएगा इंशाअल्लाह। आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाहि व कफ़ा व सलामुन अला इबादिहिल्लज़ीना इस्तफ़ा। अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहिस्समीइल अलीम। ये ट्राइयां मेरे ते ना कर दे जा रहे स्पीकर में कि जगह रहन दे, मेहरबानी। मिनश शैतानिर
الرجيم اتل ما اوحي اليك من الكتاب